علت تے معلول دی بحث ہے، ظرف تے مظروف دی بحث ہے۔ آج تک لوگاں نو سمجھ نہیں آیا کہ ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى۔ سارے خراب ہوندے پے، او گیا او ودھیا تے دو کمان ہو گئے، قوس آندے ادھی کمان نو، قاب قوسین دو ادھیاں ملیاں پورا ہو گیا۔ سبحان اللہ، واہ۔ آج تک لوگوں نو سمجھ نہیں آئی کہ اے محدود بشر لا محدود پروردگار دے نال معراج تے کی کردا پیا۔ واہ، سبحان اللہ۔ ایک بشر خاکی، ایک نوری بشر، ایک نوری خدا دے نال بغلگیر کیویں ہوندا پیا؟ اے دو کمانا جفا کیویں پیندیاں پئیں؟ واہ، ایک محدود ہے، ایک لا محدود ہے، ایک مادی ہے، ایک غیر مادی ہے۔ اے ممکن کیویں ہے؟ آج تک علماء نو سمجھ نہیں آیا، کیونکہ آج تک علت معلول دا تعلق سمجھ نہیں آیا۔ بھائی علت معلول ایسا قانون ہے جنہوں منطقی اعتبار نال چیلنج نہیں کیتا جا سکتا۔ علت ہوندی ہے وجہ، معلول ہوندا ہے اس وجہ دا اثر۔ مثلا آسان لفظیں سمجھا دے ماں، میں اس ویلے تقریر کردا پیا، میں ہاں علت، تقریر ہے معلول۔ یہ میں نہ بولا تقریر نہیں ہو سکتی۔ یہ علت معلول دا ربط ہے۔ سبحان اللہ۔ ہون علت لامحدود ہے، وہ ہر کسی تے اپنا فیض مسلسل یکساں کر دی پئی ہے۔ اگر مخلوق دے وچ ہی ظرف نہیں تا پروردگار دا قصور نہیں، اگر ظرف والا اوسی تو معراج ہو جاسی۔ واہ، لیکن یہ محدود لا محدود ہوندا کیویں ہے؟ دلچسپ بحث ہے۔ سبحان اللہ۔ محدود لا محدود کیویں ہوندا ہے؟ اے بشر دی ظرفیت دی بحث ہے، اے خدا دی قدر تے انسان دی اقدار دی بحث ہے۔ انزلا من السماء ماء فصلت اودیۃ بقدرها۔ اللہ آندا ہے میں تا اپنا فضل ہر ویلے کرنا ہاں، اے تواڈا ظرف ہے جڑا تواڈے مقام بنیندا ہے۔ جے ظرف ہو سی، جے ظرف نہ ہو سی تو کافر فاسق منافق رہ جاسیں، جے ظرف ہو سی تو مومن بن جاسیں، ہور بدسی ولی بن جاسیں، ہور بدسی نبی بن جاسیں، ہور بدسی رسول بن جاسیں، ہور بدسی صاحب معراج بن جاسیں۔ سبحان اللہ۔ جتنی جتنی تیری قدر ودی جاسی، جتنا جتنا تیرا ظرف ودا جاسے۔ یہ ظرف ودا کیوں ہے؟ واہ، اس موضوع تو انہوں کسی گل نہیں کیتی ہونی، میں چنگی طرح جاننا، سبحان اللہ۔ سارے پاکستان دی علماء نو چنگی طرح جاننا، پیراں نو بھی جاننا۔ واہ، اسی آج سرمایہ دارانہ نظام دے تحت زندگی گزار رہے ہیں، جنہوں سے کیپٹلزم آنے ہیں۔ سرمایہ دارانہ نظام دے تے الزام لایا جاندہ ہے کہ اندے وچ امیر امیر تر ہوندا جاندہ ہے تے غریب غریب تر ہوندا جاندہ ہے۔ امیر کیویں امیر تر ہوندا ہے؟ ذرا غور کرو۔ ایک بندے کول پیسہ آئی، اس نے اس پیسے دی قدر کیتی، اس دی اہمیت نو پہچانیا، اس نے اس پیسے نو استعمال کرن دا فن سکھیا، اس دے نال نفع کمایا، ہن نفع بھی ہو گیا تے اصل زر جیڑائی وہ بھی موجود آئی۔ ہن اس نے گر سکھیا، ہنر سکھیا کہ پیسے نال پیسہ کیویں کماونا ہے۔ جس ویلے اے گر آ گیا تے ہن او دن دگنی رات چوگنی ترقی دی رفتار دے اتے ٹر پیا۔ جویں جویں پیسہ آمدا گیا اویں اویں ظرف ودا گیا، جویں جویں ظرف ودا گیا اتنا اتنا مزید دولت مند ہوندا گیا۔ لیکن یہ الزام کہ غریب تر ہوندا جاندا ہے، الزام ٹھیک نہیں۔ کوئی جبر نہیں غریب دے اتے، کوئی قید نہیں غریب دے اتے۔ وہ چاہے قدر کرے، چھوٹی تھوڑی جی پونجی ہوندے کو، تھوڑا جی خزانہ ہے، یہ اسے دی قدر کر لے، یہ اسے نو صحیح استعمال کر لوے، جے انویسٹمنٹ ٹھیک کر لوے تو وہ غریب جڑا ہے کل دا امیر ہو جاسی۔ اسی خود ویکھیا ہے کہ ٹھیلے چلاون والے اج ملٹی نیشنل کمپنیاں دے ہیڈ،
ਠੇਲੇ ਚੜਾਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਅੱਜ ਟੈਕਸਟਾਈਲ ਮਿਲਾਂ ਹੈ, ਛਾਬੜੀ ਦੇ ਉੱਤੇ ਖਿਡਾਵਣੇ ਫਰੋਖਤ ਕਰਨ ਵਾਲੇ ਬੜੇ ਵੱਡੇ ਪ੍ਰਾਪਰਟੀ ਡੀਲਰ ਬਣੇ ਬੈਠੇ, ਕੋਈ ਕੈਦ ਨਹੀਂ। ਗੱਲ ਤਾਂ ਇਹ ਹੈ ਜ਼ਰਫ ਵਧਾਵਣਾ ਆਮਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਜੇ ਗਰੀਬ ਵੀ ਜ਼ਰਫ ਵਧਾ ਲਿਆ ਤਾਂ ਅਮੀਰ ਹੋ ਜਾਸੀ, ਤੇ ਅਮੀਰ ਵੀ ਅਮੀਰ ਤਰ ਹੁੰਦਾ ਜਾਸੀ ਜਬ ਤੱਕ ਇੱਕ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਨਾ ਪਹੁੰਚ ਜਾਵੇ। ਉਹ ਮੰਜ਼ਿਲ ਕੀ ਹੈ? ਪੈਸੇ ਦੀ ਨਾਕਦਰੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ। ਜਿਹੜਾ ਉਸਨੇ ਹੁਨਰ ਸਿੱਖਿਆ ਹੀ ਪੈਸੇ ਨਾਲ ਪੈਸੇ ਨੂੰ ਛਿੱਕਣ ਦਾ, ਉਹਦੇ ਅਸੂਲ ਤਰਕ ਕਰ ਦੇਵੇ, ਬੁਰੇ ਫੈਸਲੇ ਕਰ ਲਵੇ, ਤੇ ਉਹ ਅਮੀਰ ਵੀ ਫਕੀਰ ਹੋਣ ਤੇ ਦੇਰ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਨਾ ਅਮੀਰ ਨੂੰ ਫਕੀਰ ਹੋਣ ਤੇ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ, ਤੇ ਨਾ ਫਕੀਰ ਨੂੰ ਅਮੀਰ ਹੋਣ ਤੇ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਇਹ ਦੀਨ ਜਿਹੜਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਹੈ, ਇਹ ਆਇਆ ਹੀ ਇਸ ਪਰ ਹੋਏ ਕਿ ਇਨਸਾਨਾਂ ਦੀ ਜ਼ਰਫੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਕਰੇ। ਇਹ ਉਹ ਦੀਨ ਹੈ ਜਿਹੜਾ ਦਿਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਗੁਦਾਜ਼ ਵੀ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਸ਼ਊਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਲਾ ਵੀ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸੁਲਤਾਨੀ ਦੇ ਗੁਰ ਵੀ ਸਿਖਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਪੈਸਾ ਕਮਾਉਣ ਦੇ ਹੁਨਰ ਵੀ ਸਿਖਾਉਂਦਾ ਹੈ। ਅਗਰ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਮੋਮਿਨ, ਹਕੀਕਤਨ ਮੋਮਿਨ ਬਣ ਜਾਵੇ, ਉਹਦਾ ਜ਼ਰਫ ਇਤਨਾ ਵਸੀ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ तमाम ਅਲੂਮ ਉਹਦੇ ਸੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਆ ਜਾਂਦੇ। ਗਰੀਬ ਵੀ ਗਰੀਬ ਤਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਖਰਚੇ ਤਵੱਦੇ ਪੈਣ, ਬੱਚੇ ਵੱਡੇ ਹੁੰਦੇ ਪੈਣ, ਮਹਿੰਗਾਈ ਵੱਧਦੀ ਪਈ ਹੈ। ਅਗਰ ਉਸਨੇ ਆਪਣੇ ਵਸਾਇਲ ਦੇ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਨਾ ਕੀਤਾ ਵੱਧਦੀ ਹੋਈ ਮਹਿੰਗਾਈ ਦੇ ਮੁਤਾबिक, ਤਾਂ ਗਰੀਬ ਗਰੀਬ ਤਰ ਹੋ ਜਾਸੀ, ਅਮੀਰ ਅਮੀਰ ਤਰ ਹੁੰਦਾ ਰਾਸੀ ਜਬ ਤੱਕ ਪੈਸੇ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਸਹੀ करे सी। यह हाल इल्म दा। एक जाहिल है, उन्हें तो कोई जबर नहीं, तो सारी उम्र जाहिल रहे। ਅਸੀਂ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਇਸ ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਕਿਆ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਚ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਦੀ ਸਨਦ ਲੈ ਕੇ ਆਏ ਅਸੀਂ? ਅੱਲਾਹੁ ਅਖਰਜਕੁਮ ਮਿਨ ਬਤੂਨ ਉਮਹਾਤਿਕੁਮ ਲਾ ਤਾਲਮੂਨ ਸ਼ੈਆ। क्या अजीब आयत है। वजअल लकुमुस सम्मा वल अबसार वल अफइदा लअल्लकुम तशकुरून। अल्लाह अखरजकुम, अल्लाह ने तुहानू खारिज किया, मिन बतून उम्महातिकुम, मां तुहाडी मावां दे पेट च इस हालत दे विच अल्लाह ने तुहानू दुनिया दे विच लाया, ला तालमून शैया, तुहानू कख दा भी इल्म ना है। सुभान अल्लाह। निरे जाहिल हाए, लेकिन फिक्र ना करो, जाहिल पैदा ता करदा पिया, जाहिल रवण ना देसा। जाल लकुमुस समआ, तुहानू कान दिते हैं, वल अबसारा, अखियां दितियां हैं, वल अफइदा, शऊर दिता है, सीना दिता है, उनदे विच दिल दिता है, दिल दे विच शऊर दिता है। तुहानू असी जाहिल पैदा तां करेंदे पे हैं, पर त्रै ज़र्फ दे के भेजेंदे पे हैं, सुनना, वेखना, समझना। सुभान अल्लाह। लअल्लकुम तशकुरून, ओ कदी तां शुक्रिया किता करो। वाह मेरे अल्लाह, क्या मिजाज है, क्या मिजाज है कुरान दी आयतां दा। क्या बहस है इल्लत मालूल दी, क्या बहस है ज़र्फ ते ज़रफियत दी। अल्लाह फरमाइंदा है जाहिल हमदे पे हो, लेकिन अगर मेहनत करे सो, अगर इल्म दी कदर पहचान लई सो, काहिली ना होवे, सुस्ती ना होवे, बददियानती ना होवे, बदनीयती ना होवे, तो अज दा जाहिल कल दा आलिम है, ते अज दा आलिम कल दा मुजतहिद हो सकदा है, अज दा मुजतहिद कल दा आरिफ हो सकदा है, अज दा आरिफ कल दा वली हो सकदा है, अज दा वली कल दा कुतब हो सकदा है। सुभान अल्लाह। गल ये है कि ज़र्फ विच इजाफा कितना करना है। याद रखो, अगर सरमाया परस्त है कोई, खुदा परस्त नहीं, उनका सरमाया इंसानियत दे वास्ते मेरा नुकसान। अगर कोई आलिम है, इल्म परस्त है, खुदा परस्त नहीं, तो उनका इल्म इंसानियत वास्ते निहायत नुकसानदेह है। तुस तो अपनी अखां नाल वेंदे पे हो, आलमा हाल की कर दिता है पाकिस्तान का, क्योंकि खुदा परस्ती नहीं, खुदा खौफी नहीं, मखलूक दी मोहब्बत नहीं, सिर्फ इल्म परस्ती है। ना सरमाया परस्ती नाल काम होना है, ना इल्म परस्ती नाल काम होना है। काम होना है तो खुदा परस्ती दे नाल होना है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। तो क्या अजीब परवरदिगार दा अदल है। हुण की मैं तुहानू सुणावां कुरान दे विचों, पता नहीं किसे तुहाडी तवज्जो कदी दिवाई भी है या नहीं, कि अल्लाह कितना वड्डा आदिल है। वाह, सुभान। ये वो रब है जिहड़ा मुस्तफा दे बारे च आंदा है कुरान दे विच, सूरह अहज़ाब दी आयत सारे जानदे हो, इन्नल्लाह व मलाइकतहू युसल्लून अलन नबी। सुभान अल्लाह। अल्लाह ते उहदे फरिश्ते हर वक्त अपने नबी दे उत्ते दरूद भेजंदे हैं। की करदा है अल्लाह? दरूद भेजदा है।
ਕਿਹਦੇ ਉੱਤੇ? ਨਬੀ ਦੇ ਉੱਤੇ। ਕੱਲਾ ਭਿਜੇਂਦਾ ਪਿਆ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਵੀ ਭਿਜੇਂਦਾ ਪਿਆ। ਇਨ ਅੱਲਾਹ व ਮਲਾਇਕਤਹੁ, ਤੇ ਉਸਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ। ਦੁਬਾਰਾ ਦੱਸੋ ਮੈਨੂੰ, ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕੀ ਕਰਦੇ ਪਏ? ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੇ ਕਹਿੰਦੇ ਉੱਤੇ, ਨਬੀ ਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ। ਤੇ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਉਹ ਕੀ ਕਰਦਾ ਪਿਆ? ਹੁਵੱਲਜ਼ੀ ਯੁਸੱਲੀ ਅਲੈਕੁਮ व ਮਲਾਇਕਤਹੁ ਲਿਯੁਖਰਿਜਕੁਮ ਮਿਨ ज़ुलुमाति इला नूर। अल्लाह ने मैं ते मेरे फरिश्ते ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੂਮਨੋ ਹਰ ਵਕਤ ਦਰੂਦ ਭੇਜਨੇ ਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤਵੱਜੋ ਨਾਲ ਆਇਤਾਂ ਸੁਣੋ, ਮੈਂ ਜੋੜ ਲਾਇਆ ਆਇਤਾਂ ਦਾ। ਇਹ ਤਾਂ ਕਦੀ ਕੋ ਆਲਿਮ ਦੱਸਦਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਮੂਮਨੋ, ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਵੀ ਅੱਲਾ ਦਰੂਦ ਪੜਦਾ ਪਿਆ। ਹੁਵੱਲਜ਼ੀ ਯੁਸੱਲੀ, ਉਹ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤੇ ਹਨ। ਉਹ ਹੈ ਜ਼ਾਤ ਜਿਹੜੀ ਦਰੂਦ ਭੇਜਦੀ ਏ। व ਮਲਾਇਕਤਹੁ, ਤੇ ਉਹਦੇ ਫਰਿਸ਼ਤੇ। ਉਹ ਯੁਸੱਲੀ ਉੱਥੇ ਹੈ, ਉਹ ਯੁਸੱਲੂਨ ਉੱਥੇ ਹੈ। ਉੱਥੇ ਵੀ ਅੱਲਾ ਦਰੂਦ ਭੇਜਦਾ ਪਿਆ, ਇੱਥੇ ਵੀ ਅੱਲਾ ਦਰੂਦ ਭੇਜਦਾ ਪਿਆ। ਉੱਥੇ ਵੀ ਫਰਿਸ਼ਤੇ ਦਰੂਦ ਭੇਜਦੇ ਪੈਣ, ਇੱਥੇ ਵੀ ਫਰਿਸ਼ਤੇ ਦਰੂਦ ਭੇਜਦੇ ਪੈਣ। ਫਰਕ ਇਹ ਹੈ ਕਿ ਮੁਸਤਫਾ ਤੇ ਦਰੂਦ ਆਉਂਦਾ ਹੈ ਤਾਂ ਉਹ ਖਾਤਮੁਲ ਮੁਰਸਲੀਨ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੇ ਸਾਡੇ ਤੇ ਦਰੂਦ ਆਉਂਦਾ ਹੈ ਤਾਂ ਬੰਜਰ ਜ਼ਮੀਨ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਬੇਕਾਰ ਜਾਂਦਾ ਹੈ। कितना आदल है। अल्लाह ने हुज्जत तमाम कर दी है मुसलमानों। अल्लाह दी चश्मे करम हर किसी दे उत्ते वाह है। जो मामला अपने नबी नाल करदा पिया, वो मामला तुहाडे नाल करदा पिया। फर्क ज़र्फ दा है। नबी दा ज़र्फ होर है, तुहाडा ज़र्फ होर है। रब नूं इल्जाम ना दिओ, खुदा दे वास्ते रब नूं इल्जाम ना दिओ। मा काना अताउ रब्बिका महजूरा, अल्लाह दी अता दे विच कोई रुकावट नहीं। अल्लाह आंदा मैं तां मुसलसल फैज करदा पिया, कोई है फैज लवण वाला? सुभान अल्लाह। मां के ना इल्लत मालूल दी बहस कमाल दी बहस है, कज़ा व कदर दी बहस कमाल दी बहस है। ओ अता कीती जांदे, क्या तुसी लै सकदे हो? क्या तुहाडे चो ज़र्फ है? मामला सिर्फ इतना है। वेखो उन्होंने मजीद खोल देवा मैं इल्लत मालूल नूं, क्योंकि हाली भी एक दो गोशे हैं जिहड़े मैं तुहाडे चेहरियां तो नजर आंदा पिया कि तुहानूं समझ नहीं आए जांदे, क्योंकि आयतां भारी हैं। दरूद रसूल ते भी पहुंचदा पिया, दरूद साडे ते भी पहुंचदा पिया। सुभान अल्लाह। लोगों वास्ते इसनूं हजम करना जरा मुश्किल हो जाता है। मैं एक मिसाल नाल समझा देवां। तुसीं अग बाली, अलाओ बालिया अग दा, उहदे इर्द गिर्द तुसीं एक गोल दायरा छिक दिता। तुसीं मुख्तलिफ चीज़ां लईआं, सोना लिया, पित्तल लिया, लोहा लिया, लकड़ी लई, ते उन्हां नूं एक लाइन दे उत्ते अग तों हिक्को जिहे फासले ते रख दिता। हुण अग है बलदी पई, इंतकाले हरारत यकसां है, फासला यकसां है। उसे फासले ते सोना भी पे है, उसे फासले ते लोहा भी पे है, उसे फासले ते पित्तल भी पे है, ते उसे फासले ते लकड़ भी पई। एक घंटा गुजर गया, इंतकाले हरारत यकसां, फासला यकसां, वक्त दा गुजारना यकसां। जाओ लोहे नूं हथ लाओ, साड़ देसी। उसने सारी अग अपने सीने दे विच पा लई, ते अगर लकड़ नूं हथ लाओ तो जिवें पहले आई उवें दी उवें। गल अग दी नहीं, अग ने हक अदा किया है। गल यह है कि अग्गां भी ज़र्फ आई या कोई ना, जैसा किसी दा ज़र्फ आई वैसा रद्दे अमल होया। लोहे दे विच ज़र्फ आई तो खुद अग जिहो जिहा हो गया, लकड़ विच ज़र्फ कोई ना आई तो उवें दी उवें ठंडी रही। मुस्तफा वो हस्ती है। अल्लाह फरमाइंदा है, वाह क्या है आयत है, इनू भी सही तरह नहीं समझिया असीं। फरमाइंदा है, या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व दाइयन इलल्लाहि बिइज़्नि व सिराजम मुनीरा। अस तैनूं सिराजे मुनीर, अस तैनूं नूर वंडण वाला चिराग बना के भेजे है। मुस्तफा मुसलसल रहमत दी शुआरेज़ी करदा पे, ये उस अग दे अलाओ दी तरह है जेड़ा मुसलसल ईमान दी हरारत वंडदा पे है। अबू बकर आंदा है तो अबू बकर नहीं रहिंदा सदीक हो जांदा है, उमर आंदा है तो उमर नहीं रहिंदा फारूक हो जांदा है, उस्मान आंदा है उस्मान नहीं रहिंदा गनी हो जांदा है। ते अगर अली जी हो जाए ज़र्फ वाला कोई आंदा है तो अली नहीं रहिंदा वली हो जांदा है। नारे तकबीर,
نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. کہ اگر ابو جہل عمد ہے بھی رشتہ دار، قریب ترین رشتہ ہے، چاچا ہے، گھر دے نال راندھا ہے، دن رات دا اٹھن بیٹھن ہے، لیکن ابو جہل تا نہیں بدلیا. اے چار کیوں بدل گئے تے اے پنجواں کیوں نہیں بدلیا؟ مصطفیٰ دا کوئی قصور نہیں، گل اے ہے کہ ظرف پایا جاندہ ہے کہ نہیں. سبحان اللہ. اور رب نے تانوں بنایا انج ہے، ایک ہوندا ہے مادی ظرف، ایک ہوندا ہے غیر مادی ظرف. مادی ظرف تسی نہ اپنا ودھا سکدے ہو نہ گھٹا سکدے ہو. میرا قد 5 فٹ 10 انچ ہے، میں اپنا قد چھک کے 5 فٹ 11 انچ نہیں کر سکتا. میں اپنے آپ نو ریگ مار مال کے اپنا قد 5 فٹ 9 انچ نہیں کر سکتا. جتنا میرا مادی ظرف ہے اتنا ہی راسی. مادی ظرف میں بدھا نہیں سکتا، اپنے قد نو بدھا نہیں سکتا، اپنے قد نو گھٹا نہیں سکتا. لیکن غیر مادی ظرف جتنا وڈا عالم چاہواں کوئی انتہا نہیں، جتنی سخاوت کرنا چاہواں کوئی انتہا نہیں، جتنی محبت رسول نال کرنا چاہواں کوئی انتہا نہیں، جتنا بھیڑا بننا چاہواں کوئی انتہا نہیں. سمجھ آمدی پئی؟ اگر یہ انسان اپنے ظرف نو سمجھ جاوے تے انسان تحت الثرا تو لے کے عرش تک دا سفر ایک لمحے دے وچ طے کر سکتا ہے. سبحان اللہ. اگر اپنے ظرف نو ودھاون دا حوصلہ ہوئے اس انسان دے وچ. ابو جہل دے وچ حوصلہ کوئی نہ آئی، انہوں مصطفیٰ سراسر شر لگدا ہے. علی دا ابو بکر دا حوصلہ ظرف ہائی، انہوں نے سراسر خیر لگدا ہے. واہ سبحان ہن مصطفیٰ ہائی کی خیر آئی ہے شر آئی؟ خیر. خیر آندے کینوں ہے، شر آندے کینوں ہے. واہ. خیر دا وجود دی کی ماہیت ہے، شر دے وجود دی کی ماہیت ہے؟ اہم سوال ہے. سبحان اللہ. ورنہ یہ مسئلہ نہیں، محدود تو لا محدود دا سفر نہیں طے ہو سکتا. واہ. خیر دا وجود امر ہے، رب خیر تو سوا کچھ خلق نہیں کردا. شر امور ادمیہ دے وچوں ہے. امور ادمیہ کنہاں نوں آندے جڑے نہ ہومن. شر کی ہے؟ خیر دا نہ ہومنا. شر دا اپنا وجود کوئی نہیں، یاد رکھے گا. شر دا اپنا وجود کوئی نہیں، شر نہ ہے خیر دے نہ ہومن دا. واہ. اسی شر تے خیر کے نو سمجھدے ہیں، جیڑی چیز مینوں نقصان دے وے او شر ہے، تے جیڑی چیز مینوں فائدہ دے وے او خیر ہے. او بھی جیڑا میرے ذہن دے مطابق فائدہ ہے. ساڈے ظرف دا حال تے ہے، ساڈے بلکہ ایک چیز سراسر خیر ہوئے جے میرے کول کوئی نہ ہوئے کسی اور کول ہوئے میں سڑ کے آکساں شر ہے. تے ایک خیر ہوئے میرے کول ہوئے پر میں اندے تو وہ فائدہ نہ چاہ سکا جو چاہنا چاہیے تھا میں آکساں شر ہے. مثلا ساڈا سب دا رومنا ہے، خود اپنی کاہلی دی وجہ تو، اپنی سستی دی وجہ تو، اپنے نکمے ہومن دی وجہ تو، اپنے ناقص ہومن دی وجہ تو غریب رہ جانے ہیں. پھر کسی امیر نو وینے تے سڑ کے آنے لٹ گیا. پہلے اپنے پاسے دا نظر مار، تو کی کیتا ہے؟ محنت کیتی ہے، علم حاصل کیتا ہے، ہنر سیکھیا ہی پیسے بناون دا نہیں. پھر انہاں نال کی رومنا ہے؟ او جی لٹ کے کھا گئے. ہن ہے پیسہ خیر، لیکن کیونکہ اپنے کول کوئی نہیں تو انہوں شر نظر آمدا پیا. تے ایک چیز ہوئے میرے کول پر اندے کول فائدہ نہ چاہ سکا. شر دی دو قسم ہے. ایک چیز ہوئے میرے کول اندے کول فائدہ نہ چاہ سکا، وہ بھی مینوں شر لگدی ہے. ہن ابو جہل نو ویکھو، نبوت سراسر خیر ہے، سبحان. لیکن کیونکہ اندے کول کوئی نہیں تو سڑدا پیا مصطفیٰ نو ویکھ کے. اینو مصطفیٰ رحمت للعالمین سراسر شر نظر آمدا پیا، نہیں مندا پیا، نہیں جھکدا پیا. تے جس ویلے مصطفیٰ ادھی رات نو بارش دے وچ ٹر کے دروازے تے دستک دتی ہے تے بیوی نے ابو جہل نو آکھیا کہ ویکھ کوئی بڑا ضرورت مند ہے، ایڈی کڑکدی بارش دے وچ کوئی کسے دے گھر تے نہیں جاندا، مینوں قسم دے لات تے عزا تے منات دی کہ جو منگسی دے دے سے. آکھن لگا جو منگسی دے دے سا. دروازہ کھولیا تے ویکھیا بھتریا کھلوتا ہے.
ਠੁਠਰਦਾ ਹੋਇਆ ਸਰਦੀ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਕੰਬਦਾ ਹੋਇਆ ਪੁੱਛਿਓ ਭਤੀਜੇ ਇਸ ਵੇਲੇ ਅੱਗੇ ਬਿਜਲੀ ਚਮਕਦੀ ਵੀ। ਮੈਂ ਸੋਚਿਆ ਸ਼ਾਇਦ ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਖੌਫ ਆਇਆ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਮੁਤਾਲਬਾ ਕਰਨਾ ਈਮਾਨ ਦਾ। ਇਹ ਸਰਾਪਾ ਖੈਰ ਸਾਹਮਣੇ ਖੜੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਅਗਰ ਅਬੂ ਜਹਿਲ ਦੀ ਨਜ਼ਰਾਂ ਨਾਲ ਵੇਖੋ ਤਾਂ ਸਰਾਸਰ ਸ਼ਰ। ਅੱਲਾਹ ਸਿਰਫ ਖੈਰ ਨੂੰ ਪੈਦਾ ਕਰੇਂਦਾ, ਅੱਲਾਹ ਸ਼ਰ ਦਾ ਖਾਲਿਕ ਕੋਈ ਨਹੀਂ। ਸ਼ਰ इंसान दी जहन दी तारीकी है, शर इंसान दे नफ्स दी तारीकी है। एक चीज खैर होवे इंसान नहीं समझ सकता। एक बुढ़ी खड़ी है मक्के दे विच, घर मुंतकिल किता इसू, इट्टां खरीद के नवा घर बनाया इसू, पैसे मुक गए, हुण सामान लैके बैठी है, ज़ईफ है। जेड़ा बंदा आंदा मजदूर आंदा बुलैंदी वो आंदा मैं 2 दिरहम लेसा 4 दिरहम लेसा जी ये पैसा को बैठी है। सरदार भी गुजरते पैन, गुलाम भी गुजरते पैन, जिसनू आवाज देंदी है कोई पैसे मंगदा है, कोई आंदा सामान बड़ा। एक नौजवान खुश शकल खैरुल बशर, सरापा खैर मुजस्सम हदायत गुजर रहे है। आवाज सुनी, पूछा माई की हुक्म? अगे बेटा सामान लै जा, मैं घर मुंतकिल कर दी। मैं फरमाया मेरे मोढे ते रख दियो, मैं लै जाना। अगे मेरे को मजदूरी दे पैसे कोई नहीं, अगे मैं कोई तुहाडे कोल मुतालबा कीता है? सुभान अल्लाह, वाह। तुसी मेरी मामा तरह हो, कोई गल नहीं, मैं लै जाना। कमरदोरी हो गई, लैके जा रहे हैं माल। औरत दिल नहीं सोचती पई है केड़ा भला नौजवान, पूरे मक्के दे विच कोई मेरी मदद नूं नहीं आया, किसी ने दाद रसी नहीं की। वड्डे वड्डे पहलवान गए, वड्डे वड्डे सरदार गए, किसी ने मेरे पास नहीं देखा। एक कितना मुजस्सम मुनकसिर है कि इतना सामान लद के जांदा पे तकलीफ दे विच ते नाल खुश गुफ्तारी नाल गल्लां भी करेंदा पे, मुतालबा भी कोई नहीं। जिस वेले मंजिल तक हजूर पहुंचे तो हजूर हाँप चुके हैं, पसीने नाल शराबूर हैं। आपने सामान लाया, आखिया अच्छा अम्मा हुण इजाजत दे। आखन लगी पैसे तो मेरे कोल कोई नहीं, पर क्या मैं तेनू कोई नसीहत कर सकती हाँ? फरमाया अम्मा नसीहत दी तो बड़ी कीमत है, पैसे की शायद हुक्म करो। आखिर तू बड़ा चंगा है, तेनू पता है मैं अपना मकान क्यों मुंतकिल किया है? कि नहीं, आखिर एक बड़ा शर पसंद नौजवान आया मक्के दे विच, साडे नौजवानों नू खराब करेंदा पे, साडे खुदावां दे खिलाफ करेंदा पे। बेटा तू बहुत चंगा है, तेरे जी हो जा पूरे मक्के च कोई नहीं, बहु दी गल तू नहीं सुननी। आके जी बिल्कुल नहीं सुनता। आखन लगी अपना ना तो दस चा, कदी मैं उस पासे आई, तू इतना दूर मेरा सामान ढो गया, मैं तेरा शुक्रिया तक करेगा कि राण दे अम्मा ना दा की करना है। इनू आंदन मुजस्सम खैर, इनू आंदन खैरुल बशर, इनू आंदन रहमत लिल आलमीन के शर्मिंदा ना हो जावे। अगर लगे नहीं ना दसे बगैर तो मैं कोई नहीं जामन देना। अगे अम्मा मैं हुआ मुहम्मद हाँ जेड़ी तेरी कौम नू खराब करदा पे। उसने उसने आके तू है मुहम्मद? अगे जी हाँ मैं हाँ। अगे तेरे बारे च आंदेन? अगे हाँ। अगे हाथ आगा कर बैतल है। सुभान अल्लाह। ऐ इस्लाम फैले, सुभान अल्लाह। इस मोहब्बत दे नाल, इस मुवद्दत दे नाल, इस मुरव्वत दे नाल, इस इंतकाले खैर दे नाल इस्लाम फैले। शर दा कोई वजूद नहीं इस्लाम दे विच। ये सारी शर पसंदी इंसान दी नाकिस अकल है। इंसान ऐसा बेवकूफ है, ऐसा जाहिल है, तो मैं की दसा। यूनिवर्सिटियां जाना सवाल किते जांदे मेरे को। कश्मीर दा ज़लज़ला आया, असीं उत्थे जाके कैंप लाया बाग दे विच। असीं 30-35 दोस्तां ने मिल के पैसे इकट्ठे किते। असीं उत्थे 300 बंदियां दे वास्ते टेंट लै गए, उन्हां दी खुराक, एमरजेंसी दी दवाइयां, सड़क भी टुट चुकी आई, पैदल सफर किया, बाग दे विच पहुंचे कश्मीर दे विच, सारा शहर तबाह होए होए आए, अध कटियां लाशां हैं, बुरी हालत। उत्थे जाके कैंप लाया, सूफिया करेंदे आन पहले, ये पैसे लवण वाला काम तो हुण शुरू किया, फूके मार के पैसे लवण वाला काम तो हुण शुरू किया। पहले सूफी दे 2 काम आए, इल्म तकसीम करना ते लोगां दे मुहब्बत एक दूसरे दे वास्ते पैदा करना। सुभान। एक औरत आई मेरे को जख्मी हालत दे विच, आखने लगी साडा घर डिग गया है,
میرا والد آئی, میں اکلوتی بیٹی ہاں, ماں میری مری ہوئی, والد مر گیا, مینوں کس دسیا کہ تو عالم ہے؟ میں کہ میں طالب علم ہاں. اگے نہیں میں تیرا نام سنے ہوئے. تو آنا ہے کہ اللہ صرف خیر ہے, اگر اللہ خیر ہوئے تو اے خیر ہوئی ہے. اس نے دماغ گھومے ہوئے صدمے تو رب دے تصور دا بھی انکار کر دی پئی. میں انہوں بوایا نہیں استغفر اللہ نہیں, جے تواڈے تے بیتے تے تواڈے کول تاں پوچھساں. ساڈے صوفیاں فتوا کوئی نہیں ہوندا. سبحان اللہ. اسی ہر کسی دی گل سن کے کوشش کرنے ہیں کہ انہوں ٹھیک کر دے. واہ. میں انہوں بوا لیا, میں بندے نو آکھیا چاہ بنا کے لے بی بی واسطے. میں انہوں 15 منٹ گل کیتی. 15 منٹ بعد وہ بی بی اٹھی, اس نے وضو کیتا تے نماز پڑھی. اس نے علی والد نو دفنایا کوئی نہیں. مہوا گفتگو دہرا دینا, شرط خیر دی بحث نبٹ جاسی. سبحان اللہ. زلزلے آمدے ہیں, طوفان آمدے ہیں. انسان آندا ہے جے رب صرف خیر پیدا کرے آ تے بستیاں کیوں اجڑ گئیاں, وسے بسائے گھر کیوں تباہ ہو گئے, لوگ کیوں مر گئے, ایک اس قسم دی خیر ہے, اے نرا شر ہے. انہیں بحث بڑی اوکھی ایک مثال نہ سمجھا دے میں جو میں انہوں دیتی ہے. اس نے اللہ نے ایک کوئی مثال ذہن لا دیتی, میں انہوں سمجھا, میں انہوں عرض کر دیتی, وہ بی بی نو سمجھ آ گئی, شاید تو انہوں بھی سمجھ آ جائے. کیویں رب صرف خیر کریں دے, شر انسان دے ذہن دی تاریخ. اگر انسان دی ذات دا تعارف ہوگے, اگر رب دی ذات نو جان دے ہوگو, اگر رب دی صفات دی پہچان ہوگے, اگر رب دی قضا دا یقین ہوگے, اگر رب دی قدر تے اطمینان ہوگے, تے بندہ یہ ہو جے فضول سوال نہیں کرتا. مثال سمجھ لو, ایک شہر ہے پرانا, جو ایک کمالی ہے جتے اسی رہنے ہیں. پرانا آباد شہر ہے, 1000 سالاں دا, تنگو تاریک گلیاں ہیں, سائیکل مسیں لگ دی ہے. بلکہ میں پچھلے ہفتے لاہور, اندرون لاہور لے گئے ہوئے ہیں. مینوں کچھ لوگ تے کو ساڈے نال ایک مصنف آئی, بڑا مخولیہ جی ہے, تفنن تبا واسطے گل سن لو. اتنے ایک لاہور دی سب کول تنگ گلی ہے, 2-1 فٹ دی, بندہ سیدھا ٹر نہیں سکتا ہوں. تے ہے بھی کافی لمبی, جتنا مکان ہے دور اتنی تقریباً لمبی. تے این موڈے سکیڑ کے بندے نو ٹرنا پوندا. اور تاریخ سب کول زیادہ تنگ گلی ہے لاہور دی. اس مینوں آ گیا تینوں وکھا, تینوں لاہور دی سب کول تنگ گلی دکھاواں. تے جاندے پے اسے آکھن لگا قادری صاحب تانوں ایک گل دساں. میں کہ ہاں. اس نے کہ جی یہ جڑی گلی ہے نا, اگر اس پاسوں ایک پاسوں بندہ آمدا پیا ہونا, دوے پاسوں مائی آمدی پئی ہوے, تے تو نہ درمیان دے صرف نکاح دی گنجائش باقی بچدی ہے. کمالیہ طرح دا ایک تاریخی شہر ہے, مثال دیندا پیا. تنگو تاریک گلیاں ہیں, نکاح دی گنجائش ہی نہیں بچدی. گٹر سسٹم ہے کوئی نہ, ہر ویلے گٹر ابلدے رہندے ہیں, کوئی کار اپنے گھر تک لے جا نہیں سکتا, لوگ سائیکلاں تے سفر کردے ہیں. شہر دے وچ ہر ویلے بیماریاں پھڑدیاں کیونکہ گٹر سسٹم کوئی نہیں, ہوا دا گزر کوئی نہیں, ہر ویلے حبس رہندی ہے, بو رہندی ہے گلیاں دے وچ, روشنی نہیں آمدی, اون دی وجہ تو ہر ویلے سیلن رہندی ہے, گھراں دے وچ نمی ہے, برا حال ہے. لیکن لوگ تو عادی ہو جاندے ہیں برے حال دے, جویں گناہگار گناہاں دے عادی ہو جاندے ہیں, جویں گندے چ رمن والے گندے دی عادی ہو جاندے ہیں. انہاں نوں زندگی چلدی پئی ہے. کدی وہ کسی چنگے بندے نوں ووٹ دے دیندے ہیں, جن کی امید بہت گھٹ ہے لیکن دے دیندے ہیں. کسی اللہ والے بندے نوں ووٹ دے دیندے ہیں, وہ لیڈر بن جاندا ہے انہاں دا, ایم این اے بن کے. وہ کہندا یار کمالیہ دا حال بڑا خراب ہے. وہ 2-4 انجینئر بلیندا, آندا یار ویکھو اس شہر دا میں کی کر سکدا, ان دی گلیاں دی بری حالت ہے, نہ ایتھے دھوپ ہے, نہ ایتھے ہوا ہے, بیماری بڑی ہے, گٹر سسٹم کوئی نہیں, لوگ بیمار رہندے ہیں. ارد گرد دے شہراں دے لوگاں دی اوسط عمر 63 سال ہے, کمالیہ دے وچ اوسط عمر 51 سال ہے. لوگاں نوں میدے دی بیماریاں ہیں, لوگاں نوں یرکان ہوندا پیا. یار گلیاں ذرا چوڑیاں کرو. انجینئر آندے جی گلیاں تو چوڑیاں ہوئی سن پر مکان ڈھاونے پے سن, کیونکہ مکاناں دے درمیان دے وچ 3-4 فٹ ہے, اندے تو کچھ نہیں ہو سکتا. مکان جڑے ہیں ڈھامنے پوسن, پچھا کرنے پوسن, 5-5-6-6 فٹ جگہ لمنی پوسی, تے جڑے 4-4 منزلہ عمارتاں بنیاں انہاں نوں ڈیگ کے 2 منزلہ کرنا پوسی, پھر ہوا بھی اسی, روشنی بھی اسی, گٹر سسٹم بھی نواں بن جاسی. ہن جڑے ساڈے جو جے کملے ہیں نا, وہ احتجاج کرندے کہ بڑا شر پسند لیڈر ہے, سانوں وسیاں وسایاں نوں پٹو ہے.
میرے پیو گھر بنایا میرے دادے گھر بنایا میری یاداں نے وچ کونے تے میری مشوق دا گھر آئی جے بال ہن مینوں ماما آندے اندے نال بڑی یاداں میریاں یہ ساری یاداں برباد کرو ساڈی یہ بے وقوف آدمی سانو ذلیل کرتا پیا جی سیانے نو سمجھے نو بے وقوف آؤ انہوں کی فائدہ ہے تواڈے بھلے واسطے کرتا پیا جی اگر کیونکہ انسان یہ ہے کہ انسان 2 فٹ زمین نہیں دینا چاہتا ایڈا حریص ہے ایڈے حریص آئے اسی 2 انچ جگہ دیون نو تیار نہیں ہے بھاویں ساڈی سہولت ہوگی لیکن وہ سیانے شہر دے سمجھے نو کملے نہ بنو یہ بندہ شر نہیں حکومت شر نہیں تسی شر پسند ہو وہ تہاڈی بھلائی واسطے کرتا پیا ہن من گیا سارا شہر انہوں نے انجینئر بلائے انجینئر نے نقشہ بنایا کہ گھٹ تو گھٹ تکلیف ہوئے لوگاں نو گھٹ تو گھٹ نقصان ہوئے جیڑی مکان ڈیگے اس نے آکھیا انہاں معاوضہ بھی دیو لوگاں نو مارکیٹ ریٹ دے مطابق جیڑی 4 فٹ زمین لئیے کوئی گل نہیں 8 فٹ دے انہاں نو پیسے دے دیو لوگ خوش ہوئے شہر دوبارہ صحیح ہو گیا یاداں مٹیاں گھر اجڑے تکلیف ہوئی لیکن ہن اسے گلی دے وچ دھوپ بھی آندی ہے اسے گلی دے وچ ہوا بھی آمدی ہے اسے گلی دا گٹر سسٹم بھی چنگا ہے اسے گلی دے وچ کار بھی مالک دی آ جاندی ہے اپنے گھر تک سکون نال پہنچ جاندا ہے بارش ہوندی ہے تے کچڑ دے وچ کپڑے آلودہ نہیں ہوندے مینوں پتہ لگدا ہے میرے ایک دوست دا گھر ڈگ پیا میں بھجدا کملے اتنا جانا او یار بڑا افسوس ہویا تیرا گھر ڈگ پیا وہ آکھسی حوصلہ کر گھر ڈگیا تے پیسے لب پین یہ 4 فٹ زمین لئی نے تے 4 لاکھ روپیہ بھی لبیا تے پہلے گند دے وچ رہندا پیا سی ہن میری زندگی بڑی چنگی ہو گئی او جدن سیلاب آمدن جدن زلزلے آمدن جدن بستیاں اجڑ جاندیاں تہاڈی نظر دے وچ کدی اگاں جا کے انہاں کول پوچھو تے صحیح انہاں گھراں دا کی معاوضہ دتا رب نے انہاں جسماں دا کی معاوضہ ملیا انہاں جانا دا کی معاوضہ ملیا انہاں زخماں دا کی معاوضہ ملا رب دے ہاں تا ایک چیز تے اجر سبحان اللہ ایک تکلیف تے انعام ہے تسی جس نو نری ناکامی سمجھدے پئے ہو سکدا ہے انہاں لوگاں واسطے وہ نری کامیابی ہو سبحان اللہ اگر انسان اپنا شعور بلند کر لے اگر انسان اپنا ظرف بلند کر لوے تو انسان نو سمجھ آمدا ہے کہ یہ تکلیفاں بھی جیڑیاں مینوں ظاہری طور تے آمدیاں پیاں ہیں یہ میرے ظرف نو وسیع کرن واسطے آمدیاں پیاں یہ میری اپنی بھلائی واسطے ہیں رب انزل من السماء ماء ہر کسے تے فضل کریندا ہے ہر کسے تے فیض کریندا ہے فصلت اودیاتن بقدرها لیکن وادیاں دے وچ اوقات نہیں وادیاں دے وچ ظرفیت نہیں ایک گل ہے اپنی ماہیت نو تبدیل کرن دی فلسفی آندے ماہیت تبدیل نہیں ہو سکدی صوفی آندے ماہیتاں بھی تبدیل ہو سکدیاں ہیں محمد عربی او ذات ہے سبحان اللہ کہ اگر اوندا نام لے دیو والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وبالمؤمنین کان رحیما سبحان اللہ اللہ دا بے کیوں تواڈے تے درود بھیجندا پیاں کیونکہ درود اعلیٰ تواڈے درمیان بھیجے ہے جس ویلے تواڈے تے درود بھیجے سا ہے اسی لتخرج الناس من الظلمات الی النور تانوں اندھیرے جو کڈھے سی تے ایک نور دے پاسے لے اسی یاد رکھو کسد دی ماہیت اندھیرا ہے ظلمت ہے وحدت ماں سوائے نور دے ان کوئی سبحان الہاکم التکاثر اور تانوں کثرت کھا کدی ایس عورت تے دل آ گیا کدی ایس مکان تے دل آ گیا کدی گڈی دا اے ماڈل پسند آ گیا کدی زمین دا اور ٹوٹا پسند آ گیا الہاکم التکاثر یہ ظلمتاں تانوں کھا گئیاں ہن اسی درود جس تے بھیجندے ہو تسی اسی اس نو بھیجندے پے لے یخرجکم من الظلمات الی النور تاکہ تانوں اندھیرے جو کڈے جڑے کہ بہت سارے ہیں تے ایک نور دے پاسے لے سبحان اللہ ہن ماہیت تبدیل ہوئی یا نہ ہوئی اندھیرا نور وچ بدلیا یا نہ بدلیا صرف گل یہ ہے کہ ظرف بڑھاون دی جو تکلیف ہے وہ سن ہے کہ نہیں یا اپنی ہی کاہلی دے بیچ رہا جی اپنی ہی سستی دے بیچ رہا جی اپنی ہی جہالت دے بیچ رہا تو تیری مرضی ہے ورنہ رب موقع دیندا ہے جڑیاں تکلیفاں زندگی دے وچ آمدیاں کی ہیں
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ اسی آزمائنے آئے اپنے مخلوق نو خوف دے نال بھوک دے نال کاروبار نقصان دے نال تجارت نقصان دے نال انہاں دی اپنی جان دے نقصان دے نال ببشر الصابرین مصطفیٰ صبر کرن والےاں نو مبارکباد دے دے الذین اذا اصابتهم مصیبۃ اے لوگ جس لے انہاں تے مصیبتاں ہوندیاں قالوا انا للہ و انا الیہ راجعون آندے نسی تا اللہ تو آئے ہیں تے اللہ دے پاسے ہی واپس جاونا ہے سانو انہاں مصیبتاں نال کی کام بلکہ یہ تو مصیبتاں ہیں جڑی ساڈے ظرف دے وچ اضافہ کر دیاں سبحان اللہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ یہ لوگ ہیں جنہاں تے اللہ درود بھیجیندا جنہاں تے اللہ رحمت کریندا ہے واولئک ہم المہتدون تے وہ لوگ ہیں جڑے پکے ہدایت دے رستے تے ہیں انہاں تکلیفاں تو بعد اگر رب درود پڑھ دے وے تواڈے تے رحمت کر دے وے تو کوئی ماڑا سودا تا نہیں کیوں ایڈے ڈر دے کیوں ایڈے ڈر دے ظرف وسیع کیویں ہوندا ہے یا کہ لوہے کول پوچھو جنوں پہلے گرم کر کے تپایا جاندا ہے تے پھر ہتھوڑے مار مار کے برتن بڑھایا جاندا ہے ظرف دی گل ہے جب تک اس ہوے سے راسو جب تک لالچ دنیا دے وچ راسو جب تک تمے دا توق اپنے گل وچ نہ کڈے سو تب تک ظرف اضافہ نہیں ہوتا جس ویلے ظرف اضافہ ہو گیا یاد رکھے ایک مقام ایک مقام مقام حسین یا محدود لا محدود ہو جاتی میں نہیں آندا قرآن آندا پہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض سبحان اللہ ہاں کیا بات ہے کیا رب دا کلام ہے ذرا نفاست کلام ملاحظہ ہو الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم وہ لوگ جڑے ذکر کرتے ہیں اپنے رب دا کھڑے ہوئے بیٹھے ہوئے لیٹے ہوئے ہر وقت اپنے رب دا ذکر کرتے ہیں وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ کہ آسمان تے زمین دے بنانے فکر کر دیں خالی ذکر نہیں کرتے فکر بھی کرتے خالی فکر نہیں کرتے ذکر بھی کرتے ہیں ذکر بغیر فکر دے بیکار ہے تے فکر بغیر ذکر خدا دے گمراہی ہے کیا جوڑ لائے رب نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض تو کی آندے کیوں جی کی آیت ہے سبحان اللہ قرآن ہو رہا پھر آندے کہ اے میرے ربا ربنا ما خلقت ھذا باطلا کیا ہے لفظ اللہ نے استعمال کیتا ہے ھذا ہونا چاہیے تل کا ہے دور بھی چیز ھذا ہے مقرب محسوس جنہوں اپنے ہاتھ پکڑ سکا اے ھذا ہے اور سپیکر تل کا ہے اللہ فرمائندہ ہے ذکر کریں دیں ہر ویلے میرا زمین تے آسمان دی پیدائش دے وچ غور کرتے ہیں تے آندے ہیں ربنا اے ساڈے رب ما خلقت ھذا اے آسمان تے زمین انہاں دی تلی تے آ جاندے ہیں اتنا ظرف بنتا ہے کہ سارا آسمان زمین ایویں ویندے پین کہ آندے پین ما خلقت ھذا باطلا ایندے وچوں تو کچھ بھی باطل نہیں بنایا مقام کعبہ قوسین ہویا کہ نہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سبحانہ وقنا عذاب النار اللہ تعالیٰ سانو جہنم دی آگ تو بچا اپنی تلی تے ویندے پین زمین بھی نظر آمدی پئی ہے آسمان بھی نظر آمدا پہ جنت بھی نظر آمدی پئی ہے جہنم بھی نظر آمدی پئی ہے کیا محدود لا محدود ہو رہے ہیں لوگو قدر خدا نو سمجھ جلنے سمجھ آئی نا
تے تاں سمجھا سی کہ جڑا اپنے آپ نو ایک گوشت پوشت تے ہڈیاں دا انسان سمجھ دیا ہے وہ انسان تو منہ وڈی شے ہے. سبحان اللہ. ایک ایک بندہ جو بیٹھا ہے ایتھے کی لئی بیٹھا ہے اپنے وچ. اذ قال ربک للملائکہ انی خالق بشرا من صلصال من حماء مسنون فاذا سویتہ ونفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین. سبحان اللہ. اللہ دے کہ میں فرشتیاں نو آکھیا کہ میں سڑے ہوئے گارے دے نال ایک بشر بنیندا تے یا میں اپنی پھوک ہوندے وچ پا ونفخت فیہ من روحی اپنی روح دے وچ تھوڑا جہا ہوندے وچ پا دیواں فقعوا لہ ساجدین. وہ اتنا بلند ہو جاسی کہ فرشتوں تسی نہیں ہوندے قدمیں وچ ڈھہ کے سجدہ کرے. ہر بندہ اللہ دی روح لئی بنایا اپنے وچ لیکن ان دی نظر اس روح تے نہیں پمدی. ان دی نظر صرف اس ظرف تے پمدی ہے جنہاں نہ بڑا ہو سکتا ہے نہ چھوٹا ہو سکتا ہے. اتھاں ہی ختم کرنا بلے شاہ دے کلام کو. سبحان اللہ. بلے شاہ سمجھ گیا ہے ساری کھیڑ ظرف کیویں ودے ہیں سمجھ گیا ہے. تکلیفہ کیوں آمدیاں ہیں سمجھ گیا ہے. اللہ دے سسٹم میں صرف خیر ہے. شر انسان دی پیدا کردہ چیز ہے سمجھ گیا ہے. جس ویلے وہ سمجھ گیا ہے نا تو ان دی بھی تلی تے سب ہو جا گیا. اس لیے اپنی حقیقت دا آئینے دا ادراک ہویا ہے نا تو اس لیے بلے کیا کیا ہے درود شریف ذرا پڑھو ایک بار دل نہ جی فرمائیں بلے شاہ میرے کو بڑی پتے دی گل کیتی بلے نا کھانا دا بڑھ جیسی ماحول اتھائی ختم کرتا پیا. فرمائیں ہیں بلہا کی جانا میں کون بلہا کی جانا میں کون بلہا کی جانا میں کون نہ میں مومن وچ مسیح نہ میں اندر کفر دیاں ریتاں نہ میں پاکاں وچ پلیتاں نہ میں موسیٰ نہ فرعون بلہا کی جانا میں بلہا کی جانا میں کون نہ میں پیت عشق دا پایا نہ میں آدم حوا جایا. دیکھو نا کیا معرفت نفسی وہ بھی ریسٹارٹ ہو گیا. نہ میں پیت عشق دا پایا نہ میں آدم حوا جایا نہ تجھ اپنا نام گرایا نہ وچ بیٹھن نہ وچ کون بلہا کی جانا میں کون بلہا کی جانا میں کون. آخری بات کمال ہے کسی نے یاد ہے پہلا شعر یاد نہیں آتا کسی راہ خانوں یاد ہے کلام آخری بات یاد ہے کسی نے سارا تو بلیندہ پہ اللہ سبحان اللہ. اول آخر آپ نو جانا دوجا ہور نہ کوئی پچھانا. مزہ آیا نا. ظرف دا اضافہ ویکھو ظرف دی وسعت ویکھو. اول آخر آپ نو جانا دوجا ہور نہ کوئی پچھانا
52 منٹ ہوئے انہوں نے مائیے میرے لیے شاہدے چلو تو چل مائیے سن چل دروشی پڑھو یہ سارے گلڑے والے مرید بیٹھے نا اتنے تقریر کا رنگ قادریاں والا ہے ہوں جی مائیاں کے نال چشتی کا مینو کر لو تو اور تھوڑی گل ورنہ ہاں میں ٹھیٹ کر ہاں تو تو شروع کر دے میں پڑھیا غلط ہے پر گل صحیح ہے نہیں رسول کی ذات دیتے ہی کمال ہے ہو کوئی زلفانے چھلے ہو چھلے ہو کوئی زلفانے چھلے ہو چھلے سارا جگ سونا ہے ہو کوئی زلفانے چھلے ہو چھلے سارا جگ سونا ہے پر مائیے تو تھلے ہو تھلے ہو سارا جگ سونا ہے ہو کوئی پانی ہے جھیلاں دا ہو کوئی پانی ہے جھیلاں دا تے توڑنے بس یاری ہو ماہی پتر اصیلاں دا ہو توڑنے بس یاری ہو کوئی کڑک کپی ویسی ہو کوئی کڑک کپی ویسی تے جتھے ماہی ہاتھ رکھے وہ جا بخشی ویسی ہو جتھے ماہی ہاتھ رکھے لیکن ضروری یہ ہے ہو سن کونج پہاڑ دیے اکھیاں وچ وس میرے ہو تصویر یار دی کہ جس لئے تصویر یار دی بس جاندی ہے تو ظرف اتنا ودہ ہے رب دی خواہش دے سب دا سر جھکتا ہے لیکن کسے دی خواہش دے میں کیمیں جملہ مکمل کر ہو کوئی پانی جھرویندا ہو کوئی پانی جھرویندا تے جدے ماہی مکھ پہ ہو دے کعبہ بھی پھر ویندا ہو جدے ماہی مکھ پہ بس اجازت ہو گئے